دوستو بلا تمید عقیدتاً شعر تو حاضری کہ تعبیراں جس دیاں سچ ہویاں اس خواب دا منکر کے لکھیے۔ واہ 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 کیا بات ہے بھائی۔ تعبیراں جس دیاں سچ ہویاں اس خواب دا منکر کے لکھیے۔ جینو جوری آپ پسند کیتا ہے نایاب دا منکر کے لکھیے۔ اور زر کان افتاب تلیندہ رہے زر یاب دا منکر کے لکھیے۔ یہ آل دا منکر کافر ہے اصحاب دا منکر کے لکھیے۔ اسا جی توں دیس نو دسیا ہے اگ بلیاں مار تنویر توں دیس نو دسیا ہے اگ بلیاں انج ہڈیاں ماس پگارے حصو ساڑے ساڑ کے خوش ہویا ہے مینو ساں تو ڈھیر پیارے۔ اور ہاتھ اکھی تے نہیں افتاب رکھیندا بھاویں ویندا ہے سمجھ اشارے سون لیندا ہے سون کے ہس پمدا ہے میری پنجری دے گٹکارے۔ واہ جی واہ۔ مار تنویر تکلیف دا آسرا بت بنیا تے بت کھادا رج تکلیفاں بھاویں پلیاں رات دی سیجل تے میں سمجھیاں کاج تکلیفاں۔ اور میرے نین افتاب نٹیوان دا جداں سنیا ہے وج تکلیفاں ادا ہاں تو ڈٹھیاں منہ پرنے ہیں نوکھیاں آج تکلیفاں۔ مہربانی استاد جی مہربانی بھائی نہیں استاد جی شعر ویکھ سو کہ جیندی اکھ چوں رنیا ہانج نہیں نکلی تے جیندی کٹھیاں رات نہ نکلے۔ جیندی اکھ چوں رنیا ہانج نہیں نکلی تے جیندی کٹھیاں رات نہ نکلے۔ جیڑے آکھیا جان امانت ہے اسے آکھیا وعد نہ نکلے۔ اور سجنا دے منہ چوں مردیاں تائیں بھال نکلے۔ جیندی اکھ چوں رنیا ہانج نہیں نکلی تے جیندی کٹھیاں رات نہ نکلے۔ جائیں آکھیا جان امانت ہے اسے آکھیا وعد نہ نکلے۔ مار تنویر سجنا دے منہ چوں مردیاں تائیں بھال نکلے ساتھ نہ نکلے۔ ونجے خوب افتاب تا ہو سکدا ہے ہاں تیر چوں مات نہ نکلے۔ مار تنویر نائی نبدی وعدیاں تیریاں نو تائیں لاڈ دا نا دے چھڑیا۔ سر دتیاں پچناؤں تو سانو سر صدقہ تاں دے چھڑیا۔ اور لیکھا کرون افتاب گناہ جاتا ہے دل تینوں جان دے چھڑیا۔ یار تینوں شوق آئی سینہ چیران دا میں سانگ نو ہاں دے چھڑیا۔ کیا بات بھائی واہ جی واہ۔ استاد جی ایک مثنوی جناب دی گوش گزار کرنی ہے ہر بندے اپنے ذہن نال پڑھے ہے جی تے انجے تساں غلط سمجھے ہے جی مار تنویر میرے استاداں دی جا ہے دے اتو پڑھو میرا بندا نہیں۔ استاد جی کہ میری ہوندی آئی سرداری ویڑے بابل دے کیوں بن گئی وقت گزاری ویڑے بابل دے۔ اور ہووے منہ چوں نکلی پوری ویڑے بابل دے وین منگیاں ڈھیوے چوری ویڑے بابل دے۔ اور ان کیتا عید ورینا ویڑے بابل دے میرا کدی نائی روح زخمینا ویڑے بابل دے۔ اور ہم اوپرے لاڈ کریندی ویڑے بابل دے نام دکھ نو دکھ سمجھیندی ویڑے بابل دے۔
भाई तनवीर कदी मुल्क सदेंदा ही रानी वेड़े बाबल दे कदी मुल्क सदेंदा ही रानी वेड़े बाबल दे हुण पुछ के पीवा पानी वेड़े बाबल दे कदी मुल्क सदेंदा ही रानी वेड़े बाबल दे हुण पुछ के पीवा पानी वेड़े बाबल दे और पई ना दा जीवन जीवा वेड़े बाबल दे उत्तू आया तू झिणकीवा वेड़े बाबल दे मारी शेर वेखसो के किवें डंग अफ्ताब कटीवेन वेड़े बाबल दे पे घर दे मेणे ढीवेन वेड़े बाबल दे साजी शेर ते तवज्जो करे सो के दासी नहीं अफ्ताब सगींदे ओड़क जेडे तोए घर छोड़े दासी नहीं अफ्ताब सगींदे ओड़क जेडे तोए घर छोड़े मीनू पींदिया वेख चलाकी बदल मलूटे भुए घर छोड़े। वसलाम जी।